کی کیتا جے ماں اینوں؟ کی ہویا سو؟ ادھر آؤ تسی۔ کی کرنا؟ جا۔ اچھا جی، ایہہ بندہ جیہڑا ہے نا، تھوڑا جیہا اچا، اچھا جی، مجھاں دے میں جیہڑا نا اگے آن کے بیٹھے آ تے دوروں نظر پئی اے نکے نکے ایہہ اوتھے پراں مجھاں دے پچھے، تے اوہ مجھ جیہڑی اے نا ساریاں مجھاں دے پچھے رہ گئی۔ بنے تے جیہڑا نا ٹردی پئی تے اوتھے میرا پیر جیہڑا نا تھڑکیا سو تے ڈھے پئی۔ اگوں اس طرح بنا اچا ہا، جیہڑیاں پچھلیاں لتاں نیں نا مجھ دیاں، اوہ بنے دے اتے ہو گئیاں ہیاں تے اگلیاں تھلے، تے اس وجہ توں مجھ کولوں اٹھن نہیں پیا۔ تے میں دیکھیا تے فیر بھجیا، فیر چادر لے کے جیہڑا لتاں نوں پچھلیاں نوں پا کے چھکیا۔ اللہ کیتا مجھ جی بنے توں تھوڑی پچھاں ہوئی تے اٹھ کھلوتی۔ اوہ پچھے مجھ پئی آندی ہن جیہڑی ہے کھبے پاسے دوجے نمبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووے۔ اللہ دا شکر میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، دن ہے اج تھرسڈے دا، 8 مئی 2025۔ ٹائم ہو گیا تقریباً 6:45 دا۔ موسم جیہڑا نا اج الحمدللہ بہترین رہیا۔ بارش وی اج ہوئی، پھانڈا اک لتھا ہے تے ہلی سٹل جیہڑا نا بنے آ بدل۔ میں لین چلیا گھوڑی۔ السلام علیکم۔ محسن، کیا حال ہے؟ اوہ ہے۔ ٹھیک ٹھاک ہے؟ مال لین دا؟ آہو جی۔ اوہ کون ای، رضوان؟ آہو، رضوان۔ آ جا اراں توں وی۔ او واہ۔ جلدی آ، جلدی۔ او رضوانیا۔ او واہ۔ آوندا، آوندا، آوے دا، آوے دا۔ ہور سنا صحتاں طبیعتاں؟ ہے۔ بالکل ٹھیک ٹھاک۔ ہے بھائی۔ موسم اج ٹھیک ہی ہے۔ آہو جی، ہے جی بھائی۔ اج دھپ اینی کونی ہے۔ واہ جی۔ واہ۔ چلاں توں کہ جنگ تے، جنگ لگی ہے۔ جنگ لڑن چلاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شہزادے، ٹھیک ہو؟ کل کدھر غائب رہے ہو؟ کل میں اتھے ہی رہیا تے کول پچھ، کھلو جا، میں تینوں دکھانا۔ سنا، ٹھیک ہے؟ موجاں۔ ہور توں محسن سنا، ٹھیک ٹھاک ہے؟ کل اسی کتھے آئے؟ او چوئی۔ چوئی دی ویڈیو بنائی سی نا، ولاگ بنایا سی نا، سوال کیتا سی نا۔ اج اوہی سوال ایہدے اگے کرنا ہے۔ پرانا بندہ ہے، سوکھا سوال ہے۔ اچھا۔ اک بھانڈا ہے 5 کلو دا، اک بھانڈا ہے 3 کلو دا۔ انہاں دوواں بھانڈیاں نال کلو ددھ مننا ہے۔ کلو ددھ محسن نوں من کے توں انہاں دوواں بھانڈیاں نال دینا ہے۔ منو۔ مننا۔ مننا ہے۔ کس طرح منے دا؟ فیر تینوں محسن دسے دا، کیوں جی؟ آہو۔ کوئی ذہن چ نہیں ہے بھائی۔ ذہن تے بوجھ پا نا تھوڑا جیہا۔ ایتھے بہو اس کول۔ او دودھ پینا جی 2 لیٹر۔ اچھا۔ پترا دی۔ اک 5 کلو دا بھانڈا ہے، اک 3 کلو دا۔ ایتھے بہو ایہدے کول، میں تینوں دسنا۔ جیہڑا اچھا جی، سلمان وی آ گیا۔ کل جیہڑا ہے نا، اوہ ایہی سوال جیہڑا انہاں اگے کیتا ہا، تناں جنیاں اگے، انہاں نوں کوئی نہیں پتہ لگا۔ تے ہن انہاں نوں پتہ ہے تے رضوان نوں دسدے نیں وا ایہدا کے جواب ہے۔ ہاں جی، اک 5 کلو دا بھانڈا ہے، اک 3 کلو دا بھانڈا ہے۔ ہاں۔ انہاں نال ددھ کلو منو۔ تہانوں دوواں جواناں نوں پتہ ہے۔ پتہ ہے نا؟ ہاں، پتہ ہے۔ کلو دودھ پینا گانے۔ کلو ددھ مننا ہے۔ ہاں۔ 5 کلو دا بھانڈا ہے، اک 3 کلو دا بھانڈا ہے، انہاں نال من کدا ہے کلو؟ جیہڑا ضلع گجرات ہے ساڈا، ایہدیاں تحصیلاں کنیاں نیں؟ دو۔ کیہڑی کیہڑی؟ تحصیل گجرات ہے، ضلع گجرات۔ اوہ تے ضلع ہو گیا نا، تے تحصیل اک ہو گئی گجرات۔ ہے کنیاں نیں ٹوٹل پورے ضلع گجرات چ؟ دو ہی نیں، ہور کیہڑیاں نیں؟ کیہڑیاں؟ ضلع گجرات۔ ہاں۔ تحصیل وی گجرات۔ تحصیل فیر اک ہی ہوئی نا، ضلع تے نہیں نا تحصیل ہوندی۔ ضلع گجرات تے تحصیل گجرات۔ اچھا، تیرے حساب وچ دو ہی نیں؟ ہاں۔ نہیں، دو نہیں ہے وی۔ ہاں جی سلمان، کوئی پتہ؟ تن؟ کیہڑیاں کیہڑیاں؟ تریجی؟ تریجی لیلی نوں پچھو۔ ایہدی نہیں پتہ۔ اچھا جی۔ ہاں۔ کونی پتہ لگا؟ آ مجھ موڑن نہیں آ۔ مجھ تے مار۔ محسن نوں پتہ ہونا اے۔ نہ دو نیں، نہ تن نیں، میں تہانوں دسنا ہن کنیاں نیں فیر۔ زیادہ نہیں۔ آ جا اوئے۔ محسن، ہاں۔ ہن تیرا نمبر، کنیاں تحصیلاں نیں ضلع گجرات چ؟ دو۔ کیہڑی کیہڑی؟ داد۔ گجرات اک تے دوجی؟ دوجی اے لالہ موسیٰ۔ لالہ موسیٰ؟ نہیں، لالہ موسیٰ تے بنیا ای نہیں تحصیل، ایتھے بہو۔ اچھا۔ تحصیلاں نیں، پہلاں تحصیلاں ہیاں گجرات دیاں تن۔ کیہڑی کیہڑی؟ تحصیل و ضلع گجرات، کیونکہ گجرات جیہڑا ضلع وی اے، تحصیل وی اے۔ دوجی ایہدی تحصیل ہی کھاریاں۔ تریجی ہی ایہدی تحصیل سرائے عالمگیر، کھاریاں توں اگے۔ ہن تحصیلاں کنیاں نیں؟ پنج۔ کیونکہ ہن گجرات تہاڈا جیہڑا نا، پرویز الہی جسلے بنیا ہا نا وزیر اعلیٰ پنجاب، اوہنے ایہنوں ڈویژن بنایا ہا تے ایہدیاں دو تحصیلاں وی نویاں بنائیاں ہیاں۔ دو کیہڑیاں تحصیلاں نیں؟ اک جلالپور جٹاں، دوجی جیہڑی ایہدی تحصیل بنائی اوہ کنجاہ۔ ہن کنیاں ٹوٹل تحصیلاں نیں ضلع گجرات دیاں؟ پنج۔ سمجھ رلی اے؟ جیہڑا گجرات اے نا، اوہ تحصیل وی اے، ضلع وی اے۔ دوجی ایہدی کھاریاں، تریجی سرائے عالمگیر، چوتھی جلالپور جٹاں تے پنجویں جیہڑی کنجاہ۔ تے ایہہ جیہڑا سمجھو ڈویژن بنایا نیں گجرات، ایہدے چ ضلعے کنے نیں؟ اک نال تے نہیں نا ڈویژن بندا، زیادہ ضلعے ہوندے نیں۔ دوالے ساڈے ضلعے کیہڑے کیہڑے نیں؟ ایدھر کیہڑا ضلع اے، ایدھر کیہڑا ضلع اے ساڈے دوالے جیہڑے لگدے نیں شہر، ضلعے؟ کونی سمجھ؟ جیہڑا ڈویژن گجرات اے نا، ایہدے وچ اک وزیر آباد ضلع ایڈ کیتا نیں، اک جیہڑا منڈی بہاؤالدین، منڈی بہاؤالدین پتہ اے نا، لہندے والی سائیڈ تے آ اوہ ضلع، تے اک جیہڑا حافظ آباد، ترے، تے چوتھا جیہڑا سمجھو گجرات، ایہہ وی پہلاں ضلع ای آ نا، ہن ڈویژن بنیا۔ سمجھو چار ضلعے نیں ایہدے چ، پنج تحصیلاں نیں ایہدیاں گجرات دیاں، تے ایس ڈویژن چ جیہڑا نا گجرات چ چار ضلعے نیں۔ سمجھ رل گئی اے؟ ہاں جی۔ زبردست۔ چل وا گوڑیے۔ اچھا جی، شٹالے جیہڑے نیں برسن، اوہ تقریباً ہن ختم ہوئے نیں۔ ایہہ کوئی ڈنگ ادھا، اوہ وی سمجھو سکے سڑے۔ ایہہ رہ گئے نیں کرے کرے۔ تے ہن آ گیا جی موسم جوار دے پٹھے دا۔ جوار دے پٹھے جیہڑے نیں زورو زور گڈی رہے نیں۔ اوہ اوتھے دیکھیا، اوہ جوار واہوا ہوئی۔ دوالے جیہڑا نا ڈکریاں گڈیندیاں پئیاں نیں۔ لیٹ نیں، لیٹ لگ زیویں اے وگی۔ واہوا تے گھوڑی جیہڑا نا کھلو گئی، کیونکہ گھوڑی دا دل اے لیٹن دا۔ سکی ہووے تے فیر تے زیادہ خوش ہو کے بہتر لیٹدا۔ ہن کنیاں نال دیکھیا گلی ہوئی واہوا زمین، پر فیر وی گھوڑی دا دل اے لیٹن دا۔ لیٹ لے وا۔ بن گئی اے، بن گئی اے۔ پاکستان زندہ باد۔ لیٹ لے وا، لیٹ لے گھوڑیے، لیٹ لے۔ ہے گھوڑی دے۔ اللہ رکھ۔ کھلو جا وا۔ بال لے من وی اتے۔ کھلو جا۔ میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے۔ میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے۔ جو پوچھا کملی والے نے، کہا صدیق اکبر نے، میرے سارے گھرانے کو خدا کا نام کافی ہے۔ میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے، ہزاروں غم مٹانے کو خدا کا نام کافی ہے۔ اچھا جی، امید ہے کہ اج دی ویڈیو تہانوں پسند آوے۔ جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ very soon. See you later, alligator, in a while, crocodile. گھوڑی نوں ہن کھولنے آں۔ موسم جیہڑا نا الحمدللہ اج بہترین رہیا، کیونکہ صبح دا جیہڑا موسم زبردست ہے۔ بارش وی پھنڈا لتھا ہے، سٹل جیہڑا نا دیکھیا بادل چونہہ پاسے چھائے نیں۔